فرمایا محبت نال سنیاں دے مالک فرماندے نے وَمَن يَقْتُلْ قرآن الَّذِينَ يَأْكُلُونَ الرِّبَا لَا يَقُومُونَ إِلَّا كَمَا يَقُومُ الَّذِي میرے ابیرہ فرمایا سب نالوں پنجواں بڑا گناہ دیڑا وے کبیرہ گناہ دیڑا وے فرمایا سود کھان والا ایک کبیرہ گناہ کر داوے سود کھان والا بندہ آکال الریا فرمایا آکال الربا سودی کاروبار کرنے والا سود دے پیسے نال حج نہیں جے ہوندا سود دے پیسے نال مسجد تعمیر کرنے والے دا فائدہ کوئی نہیں سودی کاروبار بندہ کردا ہووے یتیماں نال پیار کرے فائدہ نہیں جے سودی کاروبار بندہ کرنے والا او دا 73 فرقے نے سودی دے میرے ابیرہ میرے آقا فرماندے نے 73 فرقے دے وچوں 73 دروازے نے سود جڑا سب تو چھوٹا گناہ ہے او دا اے گناہ پتہ کیڑا وے سودی کاروبار کرنے والے بندے دا آقا فرماندے نے جڑا سب تو چھوٹا دروازہ وے او اپنی جمن والی ماں دے نال نکاح کر داوے اتنا گناہ میں سودی کاروبار کرنے والا سود دین والا سود لین والا ضمانتاں دین والا آقا فرماندے نے اے سارے برابر نے جڑا بندہ سودی کاروبار کر داوے میرے پاک پیغمبر فرماندے نے جدوں میں معراج دی رات آسماناں تے گیا واں تے مینوں جہنم بھی دکھائی گئی ہے مینوں جنت بھی دکھائی گئی ہے میں جہنم دے اندر ایک بندے نو ویکھیا وے او دا پیٹ بہت بڑا وے تے او دے پیٹ دے اندر سپ پہ دوڑ دینے آکھیا جبریل جبریل لبیک یا رب دے حبیب فرمایا اے کیڑے بدبخت لوگ نے جنہاں دے پیٹ نو بڑا کر دیتا گیا وے آکھیا سونیا اے دنیا تے سودی کاروبار کرنے والے بندے نے آج ساڈیاں حکومتاں سودی کاروبار تے چل دیاں نے آج ساڈے بڑے بڑے لوگ آندے نے حضرت جی کوئی گل نہیں بینک دے اندر پیسہ دے مانگے تے سال بعد ڈبل ہو جاوے گا میرے ابیرہ میرے آقا نے فرمایا سود کھان والا جڑا بندہ میں میرے آقا فرمان دینے یہ بہت بڑا کبیرہ گناہ ہے سود لینا تے دینا اور اللہ پاک نے نبیاں نو آکھیا وے یا ایھا الرسول کلوا من طیبات وعملوا صالحا فرمایا اے میرے نبیو حلال کھایا جے تے نیک صالح عمل کریا جے اللہ نے نبیاں نو اے حکم دیتا وے میرے ابیرہ سودی کاروبار کرنے والا اے بندہ اللہ پاک نو پسند نہیں رے اے بندہ اللہ پاک دی لعنت ہے اس بندے تے جڑا بندہ سودی کاروبار کر داوے اور چھویں گل سنیا نے آقا علیہ الصلوۃ والسلام دے سینے تے رب نے قرآن نازل فرمایا جڑا بندہ یتیماں دا مال کھا جاندا ہے یتیماں دا مال کھان والا بندہ باپ ٹر گیا وے تے یتیم کلا رہ گیا وے چاچا پال دے اس وجہ تو ایدی زمین بھی میں اپنے نامے لاواں گا میرے ابیرہ اج کئی یتیم جڑے نے حضرات کھتانے تے کچہریاں دے اندر رول دے نظر آندے نے سوال کریے نا آندے نے ساڈے پلاٹاں تے قبضہ ساڈا باپ ٹر گیا وے یتیم ایسی بچیاں رول دیاں نے باپ ٹر گیا رشتہ داراں نے ساڈیاں زمیناں تے قبضہ کر لیا وے آقا علیہ السلام فرمان دے نے جڑا یتیم دا مال کھاندا وے اور سمجھے کہ اپنے پیٹ اندر جہنم دی آگ پہ
پال داوے یتیم دا مال کھان والا بندہ اور میرے پاک پیغمبر فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا تے مظلوم اللہ دے دربار اندر کھڑا ہو جاوے گا اور نوجوانوں یتیماں دے سر تے ہاتھ رکھنا میں انام دا مال کھانا جائز نہیں رے میرے ابیرہ توجہ کرنا اندر آؤ آخری گل سنے آندے آقا فرمان دینے جیڑا بندہ کسے عورت زنا دی تومت لانداوے اے عورت نہیں جے ٹھیک اے عورت نہیں جے ٹھیک فرمایا اے بڑا بڑا کبیرہ گناہیں ہلاک کر دین والا گناہیں جیڑا بندہ کسے عورت تہمت لانداوے بدکاری دی آج ساڑھے معاشرے دے اندر کئی ایسے لوگ نے اے فلان دی بیٹی او فلان التعلق اے فلان دی چال نہیں صحیح ایدہ چلنا صحیح نہیں ایدہ سفر کرنا صحیح نہیں اے فلان التعلق نبی پاک علیہ السلام نے فرمایا او بدبخت بندہ ہے بے ایمان ہے او ظالم انسان ہے جیڑا بندہ کسے دی پاک دامنا بیٹی تے بیوی تے الزام تراشی کردہ ہے آج ساڑھے معاشرے دے اندر کوئی عورت سفر دے اندر ہووے کوئی عورت بازار دے اندر ہووے ساڑھے مسلمان نوجوان ایدہ چال نہیں جے ٹھیک ایدیاں اکھا ٹھیک نہیں ایدی دیکھنی صحیح نہیں نوجوانوں نبی پاک علیہ السلام نے فرمایا اے جڑے بڑے بڑے کبیرہ گناہ نے ساتھ نبی علیہ السلام فرمان دینے ایک کبیرہ گناہ ایسے نے جڑے بندے دی ہلاکت دا سبب بن جام دینے جڑے بندے باستے دنیا تے بھی عزیزت بن جام دینے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ذلیل و رسوا کر کے رکھ دے گا 7 گناہ ایسے نے جنہاں دی اللہ پاک نے معافی نہیں دینی اے موقع ہے جتنا ہو گیا سو ہو گیا وہ غفور الرحیم ہے معاف کرنے والا ہے آج تو بعد توبہ کر اللہ دے سامنے آ جا پہلا گناہ شرک کرنا بہت بڑا کبیرہ گناہ ہے اللہ تو علاوہ غیر اللہ نو پکارنا جادو کرنے والا کروان والا یہ بہت بڑا لعنتی ہے تیسرا بندہ نجائز قتل کرنے والا چوتھا بندہ جڑا بے حیا ہے اللہ پاک دی اس بندے تے اللہ نال بغاوت کر دے وہ بندہ جڑا سود کھاندا ہے یتیماں دا مال کھان والا اور عورتاں تے مسلماناں دیاں بیٹیاں تے تہمتاں لگان والا دعا کرو اللہ پاک سانو انہاں لعنتاں تو محفوظ فرمائے انہاں ایسے گناہاں تو سانو بچا کے رکھے جدوں تک اللہ بچانا نہ چاہے انسان بشر بچ نہیں سکدا دعا کریا کر اللہ پاک ساڈے واسطے آسانی دے دروازے کھول دے وے زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.